اچھا، اک مشہور ہوئی سی تہاڈی ویڈیو، تسیں منڈے دے پچھے وٹا لے کے بھج پئے او۔ ہاں۔ اوہنے کی کہیا سی تہانوں؟ اوہ ٹائم، ٹائم، ٹائم۔ ایہہ ٹائم والی کی گل اے؟ ٹائم ایویں بنا لیا ٹائم۔ گھڑی نئیں پاؤندے؟ ہاں۔ وڈا ڈاکٹر نئیں ہاسپٹل دا۔ اوئے، اوہدے ڈاکٹر دی کڑی نوں لل ویاہ ہویا، تیری بھین نوں وی ویاہ۔ تہاڈا ایہہ ہن تیری کھا ماریا کواری حالت چ۔ سمجھا کے جی تہاڈا بھین دا۔ بھین دی جتی کھا جا توں، تینوں معلوم کہ نئیں؟ کہ پیار نال گالاں کڈھدے نیں۔ پیار نال۔ اس نوں نئیں کڈھی آ۔ صحیح گل۔ اسیں کسے غیر نوں کرن دینے۔ صحیح گل اے۔ اسیں آپس وچ ای آں، ٹھیک اے، سپوترے آں، کیونکہ اوہ بابے ہوراں دا مامے دا پتر بھرا اے۔ پوترا اے، ندیم اے، پوترا اے۔ اچھا، اچھا۔ ہور وی پوترا اے۔ اوہ اس واسطے سانوں اس چیز دا کوئی نہ، اسیں کسے غیر نوں کرن دیندے۔ صحیح۔ مطلب پہلی تے گل اے، اوہ تے کوئی برداشت ای نئیں کردا۔ کوئی نئیں برداشت کردا۔ اسیں تے اپنے اسیں کر لینے، سانوں مزہ آندا۔ اس طرح۔ ایہہ چیزاں ہور لبھنیاں، گالاں تے ایہہ شغل میلے کتھے لبھنے؟ واقعی جی، واقعی۔ بزرگ نیں، اک گھر دی رحمت نیں۔ ہاں جی۔ جدوں ٹر جانے فیر پتہ لگدا اے۔ پتہ فیر لگدا اے۔ ٹھیک اے، تے گھٹ۔ 103 سال عمر ہو گئی، ماشاءاللہ، بیماری نئیں آئی اج تک۔ ہاں، بیماری نئیں آئی۔ بس ٹینشن نئیں کوئی۔ واہ جی واہ، خوراک کی تہاڈی؟ تے پہلے تے بیماری اک تون دی چلی سی، ویکھی سی؟ اوہ ویکھی اے۔ اودوں کی ہوندا سی؟ اودوں ہوندا سی، ایتھے چمڑی نکلدی سی جدا کوئی ایتھوں۔ ہاں۔ ایڈی کوئی چمڑی نکلدی سی۔ اچھا۔ تے وڈے دے کولوں ایہہ ہوندا سی۔ بندہ مر جاندا سی؟ بندہ وڈے نے مر جاندا سی۔ قبراں دی روٹیاں کھادیاں نیں، ہن دفن کر لیا، دوجا تیار اے۔ اوئے ہوئے۔ اوہ تون دی بیماری سی۔ جی، اوہ کیہڑی گل سی؟ کہندے سی تسیں ووٹ ویچ چھڈیا سی، آہ بڑی مشہور ہوئی تہاڈی گل۔ اوہ جی، ایہنے ووٹ ویچیا جی، 12,000 روپیہ لیا۔ اچھا۔ نئیں، ویچیا سی کہ نئیں ویچیا سی؟ میں تے اللہ واسطے تینوں ووٹ دتا اے۔ تینوں دتا اے، تے میں ہاں کر لئی اے، اوہ بندے ساڈے، اوہ وی کھلوتا تیرے برابر اے۔ اچھا۔ اوہ ساڈے نئیں آؤنا۔ اچھا۔ اوہنوں پتہ لگ گیا، اوہناں کول ہاں کر لئی اے اوہناں۔ جٹ نے جیہدے نال ہاں کرتی، اوہدے ول ای اے۔ اوہدے ول ای۔ واہ جی واہ۔ اگے توں لگے پھیرے مار تے سانوں ووٹ دیو۔ اوہناں نوں پتہ لگ گیا، اوہناں ہاں کر لئی اے فلانے نال۔ اچھا۔ اوہناں ساڈے ول کوئی نہ۔ صحیح ہو گیا۔ تسیں نئیں لایا اے۔ تسیں 47 توں پہلے تے بیماری اک تون دی چلی سی، ویکھی سی؟ اوہ ویکھی اے۔ اودوں کی ہوندا سی؟ اودوں ہوندا سی، ایتھے چمڑی نکلدی سی جدا کوئی ایتھوں۔ ہاں۔ ایڈی کوئی چمڑی نکلدی سی۔ اچھا۔ تے وڈے دے کولوں ایہہ ہوندا سی۔ بندہ مر جاندا سی؟ بندہ وڈے نے مر جاندا سی۔ قبراں دی روٹیاں کھادیاں نیں، ہن دفن کر لیا، دوجا تیار اے۔ اوئے ہوئے۔ اوہ تون دی بیماری سی۔ 103 سال عمر ہو گئی، ماشاءاللہ، بیماری نئیں آئی اج تک۔ ہاں، بیماری نئیں آئی۔ بس ٹینشن نئیں کوئی۔ واہ جی واہ، خوراک کی تہاڈی؟ خوراک اوہ نئیں سی۔ وڈے ویلے دھاراں لینیاں نیں، بڑیاں چونیاں نیں۔ اچھا۔ ایہہ دھاراں نال رکھنا اے۔ ایہہ پتھرے نیں، ادھ ڈبہ روٹی نوں گھیو لا لیا نئیں سی۔ اچھا۔ پتھرے کھانی اے۔ رات نوں ددھ پینا ٹکورا ٹکورا۔ اچھا۔ ساڈی تو خوراک آس۔ گھول وی کردے رہے او؟ نہ، اساں کم کیتا اے۔ ساری زندگی؟ ساری زندگی۔ واہی کیتی اے۔ واہی کیتی اے، کم دے دھیان نال رہے۔ واہ جی واہ۔ اسیں نہ گھول والے پاسے گئے آں، تے نہ آئے آں۔ اوہ تے جیہڑا تیرے ورگا وی بندہ لگ پیا نا میرے نال، ہاں جی۔ کن کر کے بھگا چھڈیا اے۔ اٹھ کے گال ای نئیں گیا۔ اچھا، اک مشہور ہوئی سی تہاڈی ویڈیو، تسیں منڈے دے پچھے وٹا لے کے بھج پئے او۔ ہاں۔ اوہنے کی کہیا سی تہانوں؟ اوہ ٹائم، ٹائم، ٹائم۔ ایہہ ٹائم والی کی گل اے؟ ٹائم ایویں بنا لیا ٹائم۔ گھڑی نئیں پاؤندے؟ ہاں۔ ٹائم تے گھڑی باجی نئیں ساری دی۔ ساڈے کول وی اک بابا ہوندا سی حوالدار۔ اچھا۔ اوہنے سانوں پتہ کی دسیا؟ کہندا تیرے پردادے نے مینوں نا تن نصیحتاں کیتیاں۔ اچھا۔ میں کہیا بابا کی؟ کہندا اک حوالدارا گھڑی نہ بنھیں۔ ہاں۔ لوک تینوں ٹائم پچھ پچھ مار دین گے۔ ہاں۔ اک پولیس والے نال یاری نہ بنائیں۔ بالکل صحیح۔ اوہ تیرے کول آ کے ایتھے ایویں ای جا وی لیا روٹی تے جا وی ایہہ کر تے ایہہ کر۔ ہاں۔ ہیں، لوک کہن گے پتہ نئیں ایہناں دا کیہڑا کیس چلدا اے۔ ہاں۔ اک سائیکل دی جاچ نہ سکھیں۔ ہاں۔ نئیں تے تینوں کہن گے جا روٹی لے آ حوالدارا، جا پانی لے آ۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ تے تہانوں وی بچے تنگ کردے نیں ہن ٹائم توں۔ ہاں، اوہ وی بچے تنگ کردے۔ واہ جی واہ۔ لیکن چلو، اپنے بچے تنگ کر لین، اوہ وکھری گل اے۔ کوئی باہر دا بندہ یا کوئی جیہڑے لوک غلط کمنٹ کردے نیں کہ بھئی بابے نوں تسیں گالاں کڈھاؤندے او، ایہہ بابا جی دی اک حساب دی عادت اے۔ کہ پیار نال گالاں کڈھدے نیں۔ پیار نال۔ اس نوں نہیں کڈھی آ۔ صحیح گل۔ اسیں کسے غیر نوں کرن دینے۔ صحیح گل اے۔ اسیں آپس وچ ہی آں، ٹھیک اے، سپوترے آں، کیونکہ اوہ بابے ہوراں دا مامے دا پتر بھرا اے۔ پوترا اے، ندیم اے، پوترا اے۔ اچھا، اچھا۔ ہور وی پوترا اے۔ اوہ اس واسطے سانوں اس چیز دا کوئی نہ اسیں کسے غیر نوں کرن دیندے۔ صحیح۔ مطلب پہلی تے گل اے، اوہ تے برداشت ہی نہیں کردا۔ کوئی نہیں برداشت کردا۔ اسیں تے اپنے اسیں کر لینے، سانوں مزہ آندا۔ اس طرح۔ ایہہ فیر کتھے لبھنیاں گالاں تے ایہہ شغل میلے کتھے لبھنے؟ واقعی جی، واقعی۔ بزرگ نیں، اک گھر دی رحمت نیں۔ ہاں جی۔ جدوں ٹر جانے فیر پتہ لگدا اے۔ پتہ فیر لگدا اے۔ ٹھیک اے، تے گھٹ لوک نیں جیہڑے سمجھدے نیں ایہناں چیزاں۔ صحیح گل اے جی، بہت۔ بڑے بڑے لوک آہندے نیں، میں تینوں دس دتی اے، نہیں کر دیو، میں کہیا تہانوں کی دسیے؟ یا تے تہاڈے ہے کوئی نہیں، ہاں جی۔ یا تہانوں قدر نہیں۔ ہاں جی۔ ساڈے تے ہے نا، سانوں ایہہ یاد رہنی ایہناں دی۔ ایہناں دی یادداشت کہ گالاں کھاندے سی۔ میرے گھر دیاں ایہہ یاداں نیں۔ اس طرح ہی اے جی، اس طرح ہی، 100% گل سدھی اے۔ سوہنی ماشاءاللہ زندگی لنگھائی اے اپنی۔ میں نا جی بڑی سوہنی، کسے نال دو چیز میرے جیہڑے عادتاں دو۔ ہاں جی۔ کیہڑی کیہڑی؟ کیہڑی کیہڑی عادت؟ اک تے چغلی میری لائی۔ واہ، سدھی منہ تے گل کرنی اے۔ منہ تے گل کر۔ بھاویں غصہ لگے تے بھاویں گلہ۔ غصہ لگے تے بندیاں چوری کیتی اے نا کہ مینوں پتہ اے۔ اچھا۔ میں آکھیا بس جا۔ واہ جی واہ، نصیحت کیتی اوہنوں۔ ہاں۔ ہیں؟ سارے لوک میری یاد کردے۔ عزت کردے نیں۔ عزت کردے۔ ہاں جی۔ ہاں جی۔ اک میں گل کر بیٹھا۔ ہاں جی۔ ساری زندگی۔ توں جھگڑے چھڈے۔ تے ست بھرا اکو جیہا جوان ونج کر۔ تے تین در کھاندے تہاڈی۔ اچھا۔ اسیں کھوہ تے لگے جاندے آں۔ تے فیض آہندا اوہدے پٹھے گئے وچکار نوں۔ وڈھے۔ وڈھے، ہتھ توں ہتھ وی نہیں لگایا۔ اچھا۔ 3 مرلے تھاں وڈھیا گیا۔ وچکاروں۔ وچکاروں۔ سواد سی، مطلب، سواد تے باجرا۔ اوہ میں اوہناں نوں پھڑیا سی، لنگھ گیا اوہناں میں۔ اوہ تھاں وی وگ گیا آ۔ اچھا۔ اگوں شالے بیجے گئے۔ تے میں تے اوہ دوویں کھوہ تے جاندے آں، اوہدی وی واہی سی، میری وی اوتھے واہی۔ اچھا۔ اوہدی وی تھوڑی جیہی اپنی مال سی، میں ٹھیکے تے لئی۔ میری فصل اوہناں چنگی نہیں۔ صحیح۔ تے میں باہر کنال سوار کے لئی۔ اوہ اللہ کر۔ واہ جی واہ۔ ڈھگیاں نال واہندے ہوندے سی اودوں؟ ڈھگیاں نال۔ لوکاں دیاں ماجھاں۔ واہ۔ اچھا۔ اوہ آہندا اے، میں کہیا تہانوں کھاندے ہی زمیندار۔ ایہدی بجائی وچ میں دس پئی۔ اچھا۔ اوہ میں جا کم کر جا دتی۔ اوہ کھاندے ہی زمیندار تہانوں۔ ایہہ زمیندار اوہ قوم اے، جتھوں کھاندے نیں اوتھے ہی مکدے۔ اس طرح ہی اے۔ سانوں ایہہ چیز دا پتہ اے۔ آہندا ساڈا تے زمیندار پیشاب تے لنگھ سکدا۔ اچھا۔ میں کہیا نا۔ میں کہیا پٹھے 3 مرلے وڈھے گا تے سواد بڑا بغیر ہتھوں گھروں۔ میں کہیا فلانے فلانے وڈھیا۔ اوہ دوجے دن تے پرے مارے۔ اچھا۔ سارے جٹ اکٹھے ہو گئے نا۔ ساڈے پنڈ سارا تے نال بازار لگدا۔ اچھا۔ نہیں گئے۔ اوتھے گئے، بندے نے نہیں سدیا۔ ہیں؟ پچھیا۔ میں کہیا، آہو بھائی۔ ٹھیک اے۔ زمیندار بندہ کڈھیا چوکیدار۔ ہیں؟ ہاں جی۔ چوکیدار۔ اچھا۔ تسیں سچیا آکھیا تو بعد بھائی تہانوں پہلے ہی پتہ نہیں بیٹھا اے۔ اچھا۔ جے تہانوں پکڑیا وی بیٹھا اے۔ ہوندا چاچا رے، جنہیں زمیندار بول چاچا رے۔ اچھا۔ لے پرے باہر نوں۔ اچھا۔ اسیں کی جاننے آں پرے نوں، اے؟ کیا ساری ہمرا؟ ہویا چاچا۔ ہن تاں اوہ نہیں آؤندے۔ اوہناں تیرا بھا چور وی آکھیا نا اسیں نہیں آؤندے۔ نالے چور نالے چتر۔ اچھا۔ پر ایہہ وچ آؤنا چاہیدا اے، چاہے سدی ہوئی اے، چاہے جھوٹی ہوئی اے۔ ہاں جی، پرے پرے ہوندی اے۔ پرے، میں، ایہدی پرے بیٹھی اے، پرے دی وچ جھوٹا تے میں سچا بن جاندا۔ واہ جی واہ۔ گل آؤنی ہووے صحیح۔ ہاں جی۔ میں سچا بن جاندا۔ صحیح۔ ایہہ کہندا اینوں پکڑو، اج اسیں چکائے نیں۔ اچھا، تینوں کہندے؟ ہاں۔ اچھا۔ ہاں، تے اینوں پکڑو، ہاں، اوہ نہیں آؤندے تے اینوں پکڑو، اج اسیں چکائے نیں۔ میں کہیا میرے رب دے پاؤ۔ ہاں، میں چاہتا۔ تینوں پتہ ہی نہیں۔ اچھا۔ جان دا یاد ہے۔ اچھا۔ ایہہ کالے کالے جوڑ سن۔ اچھا۔ پتہ نہیں کدھر گئے، کدھر نہیں گئے۔ ہاں۔ کڈھ وی تینوں دیاں وچوں۔ ایہہ میں دس بیٹھا واں نا، اوہدی وڈیائی وچ دس بیٹھا واں۔ نہیں تے میں کدی نہیں دسی گل۔ اوہدی وڈیائی وچ دس بیٹھا تے اوہدا پتہ پے گئی۔ میں کہیا میں آ جاندا پیا۔ سنت تے پرچہ تے لت تے پرچہ تے جا جا کے پرچہ تے۔ اچھا۔ سمجھ آئی آ؟ مینوں پتہ ہی نہیں۔ مکر وی اوتھے گیا۔ دیندار اینے کو خوش ہو گئے نیں میرے تے۔ میں کہیا، واہ بھئی، چور وی بنا گیا سہی۔ کڈھ وی سانوں آپے گیا۔ واہ جی واہ۔ اوسے پرے۔ اوہی کہندے نا، اج کل بھلائی کرن دا زمانہ ہی نہیں۔ زمانہ نہیں۔ ایتھوں گل پتہ لگدی ہے۔ سمجھ آئی جی گل؟ ٹھیک ہو گیا بزرگو۔ ہاں۔ ماشاءاللہ، بڑیاں سوہنیاں تسیں گلاں کیتیاں۔